جڑے باپ حضور دی ولادت دے حوالے نال گل کرتے ہیں جی کتھے ذکر آیا ہے، کیا بیان کرنی چاہیے یا نہیں کرنی چاہیے۔ عزیزان گرامی، نہ سانو لڑنا آندا ہے نہ اسی گالی گلوچ کرنے ہیں، اسی گل کریں گے اللہ دے قرآن تو، گل کریں گے اسی حدیث رسول تو۔ عزیزان گرامی توجہ فرماؤ، اللہ کریم نے سورہ مریم دے اندر حضرت عیسیٰ علیہ السلام آپ دی ولادت باسعادت دی بات کیتی ہے کہ جدو اللہ دے حکم دے نال حضرت بی بی مریم سلام اللہ علیہ آپ دے شکم پاک دے اندر حضرت عیسیٰ علیہ السلام آپ تشریف لے آئے، اور عزیزان گرامی حضرت بی بی مریم پاک بی بی طاہر بی بی طیب بی بی آپ نے ہن خیال کیتا کہ اے میں بچہ نہ میں نو کسی مرد نے چھوا ہے تو نہ میں کوئی بدکاری کیتی ہے، اے بچہ کتھوں آ گیا۔ عزیزان گرامی اللہ دے قرآن نقشہ بیان کیتا کہ مریم اپنا بچہ لیا اپنے پیٹ دے اندر ایک دور تھان تے چلی گئی۔ محبت نال فرماؤ سبحان اللہ، قرآن پڑھا بھائی۔ میرے نبی کریم علیہ السلام کے دیوانیوں توجہ کرو، حضور نال پیار کرنا لیا، اللہ دا قرآن اعلان فرما رہے، رب کائنات نے فرمایا فحملتہ فانتبذت بہ مکانا قصیا۔ اللہ دا قرآن اعلان فرما رہے، رب کائنات نے فرمایا مریم نے وہ پیٹ دے اندر اپنا بچہ لے آئے، وہ دور مقام تے چلی گئی، دور جگہ تے چلی گئے، اہل مخاض الى جذع النخلة قالت يا ليتني مت قبل هذا وكنت نسيا منسيا۔ اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں، رب کائنات نے فرمایا اے اللہ دی بندے، اے مریم باہر نکلی ہے بستی تو، اے اللہ دا قرآن بیان فرما رہے ہیں، اے کھجور دے تن دے کول آئیاں نے، اے دولیاں نے کاش میں نو پیدا کرن تو پہلو اے مر جاندے، ایک بھولی بسری داستان بن جاندے۔ اے اللہ دا قرآن حضرت مریم پاک دے جذبات احساسات ارحاسات بیان پیا کر دے، اگی اللہ دا قرآن فرما رہے ہیں فناداها من تحتها اللہ تحزنی قد جعل ربکی تحتکی سریا۔ اللہ دا قرآن فرما رہے اے مریم غم نہ کریں، اے پریشان نہ ہوئے، اے تیرے رب نے وہ تھلے پانی دی نہر چلا چھڑی۔ میرے نبی کریم دے دیوانے حضور نال پیار کرنالو، وہ میرے آقا نال محبت کرنالو، وہ یار توجہ کرو، وہ سیانے بندے بیٹھے ہو، وہ جدو وہ عورت بچہ پیدا کر دے، عورت دا دل کردائے میں مٹھی چیز کھاوا، میں مٹھی شے کھاوا، اور حضرت مریم دے دل دے اندر خیال ہویا حضرت عیسیٰ تے آگئے نے ولادت ہو گئی ہے کہ
اللہ دا قرآن فرماندا ہے وَهُزِّي إِلَيْكِ بِجِذْعِ النَّخْلَةِ تُسَاقِطُ عَلَيْكِ رُطَبًا جَنِيًّا اللہ دا قرآن فرماتا ہے اے مریم وہ کول جڑا کھجوراں دا تنائی ٹونڈ منڈے اینو ہلا دے حضرت مریم نے ہلائی تو وہ ڈوکے ڈگ پھیں پھکیاں کھجوراں ڈگ پھیاں نے اگی اللہ دا قرآن فرما رہے فَقُلِي وَاشْرَبِي وَقَرِّي عَيْنًا اللہ دا قرآن فرما رہے وہ تو انو کھا لیں وہ انو پی لیں اکھانو ٹھنڈا کر لیں وہ میرے نبی کریم دے دیوانے حضور نال پیار کرنا لے وہ اینا آیات دے اندر وہ اللہ نے وہ اپنی بندے حضرت مریم دے وہ آپ دا ذکر کیتا ہے حضرت عیسیٰ دی ولادت دا ذکر کیتا ہے حضرت مریم دے وہ جذبات بیان کیتے ہیں حضرت عیسیٰ دی ولادت دی گل کیتی ہیں کیویں ہوئی ہیں کتھے ہوئی ہیں حضرت مریم نے کی کھادا ہے وہ گوند لال وہ توجہ کرو اے اللہ دے بندی حضرت مریم دا اے ذکر اللہ نے قرآن کیتا ہے تے میرا دعویٰ اے جدو 12 ربیع الاول دا مہینہ ہوندا ہے اسی حضرت سیدہ طیبہ طاہرہ عابدہ حضرت بی بی آمنہ دا ذکر کرنے حضور دی ولادت دی گل کرنے حضرت بی بی آمنہ دے وہ جذبات بیان کرنے کمالات بیان کرنے تے سوال کو ٹالو سن لو کوئی سنیا دی بدت نہیں ہے وہ اللہ دے نبی دی ولادت دا ذکر کرنا وہ خدا دے سنت ولادت النبی کا ذکر کرنا یہ خدا رحمان کی سنت ہے بھائی اللہ نے قرآن مجید اچھ فرمایا حضرت عیسیٰ پاک حضرت مریم دی گل کی تھی جیڑا بندہ ایمان آڑا ہوئے نا جس بندے دا دل اچھ میل نہ ہوئے جس بندے دا دل صاف ستھرا ہوئے وہ بندہ تے ضرور اس بات کا اقرار کرے گا اگر عیسیٰ پاک دی اماں حضرت عیسیٰ دا میلاد بیان کر دیا نے اللہ بیان کردہ ہے قرآن اچھ دسدہ ہے اگر اونا دا میلاد کرنا سننا ذکر کرنا ثواب ہے تے جس صدقے عیسیٰ نو نبوت ملی ہے اس نبی دا ذکر خیر کرنا کیوں ناجائز ہو گیا اور میرے نبی کریم دے دیوانے حضور نال پیار کرنا اسی حضرت عیسیٰ علیہ السلام دی وہ نبوت دا بھی اقرار کرنے شان دا بھی اقرار کرنے لیکن میرے نبی کریم جیڑا نبیاں دا نبی ہے وہ جیڑا رسولاں دا رسول ہے وہ جیڑا وہ ختم نبوت
دا تاجدار دے ذکر میلاد کرنا کیوں بدعت ہے میرے نبی کریم دے دیانیو حضور نال پیار کرنا لیو رات آ گئی ہے جس رات دے صدقے ہر رات ملے رات آ گئی ہے جس رات دے صدقے پوری کائنات ملے 12 ربیع الاول شریف دے رات آ گئی جس رات میرے نبی آئے جس رات رحمت للعالمین آئے جس رات شرادہ دلہ آیا جس رات ڈگیاں نو سینے نال لان والا ہے اتھے بھی کئی بیلی اعتراض کردے نے جی ویکھو سنی کملے ہو گئے نے 12 نو تے نبی آئے نہیں نبی تے 9 ربیع الاول نو آئے نے اسی کہنے سجنا ساڈا سینہ بڑا کھلا ہے ساڈا سینہ بڑا کشادہ ہے تو 9 نو کہنا ہے اسی 12 نو کہنے تیج کر لے اسی 12 نو ذکر میلاد کرنے تو آ جاویں تے 9 نو تو سجا اسی آ جاویں گے اللہ اکبر کبیرہ 9 نو بھی سجا تو اسی آ جائیں گے یار وہ تیرا بھی نبی ہے میرا بھی نبی ہے وہ سانجا نبی ہے گوندل آلے ہو توجہ کرو تاریخ دا اختلاف ہو سکتا ہے لیکن دن دا کوئی اختلاف نہیں پکی گل میرے نبی کریم اس ویلے تشریف لے آئے پیر دا دن پیر دا دن میرے نبی کریم دے دیان حضور نال پیار کرن والو میں صحیح مسلم شریف دی حدیث مبارکہ 1162 نمبر حدیث پیش کراں گا جنہ دے راوی حضرت ابو قتادہ رضی اللہ تعالیٰ عنہ آپ حدیث لے کے آئے میرے آقا کریم آپ ہی شریف دا روزہ رکھ دے حضرت ابو قتادہ کر دینے لاجفالا سنیا پیر دے دن روزہ کیوں رکھ دے سارے دن اللہ دینے منگل بھی اللہ دا دن بدھ بھی اللہ دا دن جمعہ رات بھی اللہ دا دن جمعہ بھی اللہ دا دن ہفتہ بھی اللہ دا دن اتوار بھی اللہ دا دن لاجپالا سونیا تساں پیر دا روزہ رکھ لیا میرے آقا کریم نے فرمایا صحابہ سن لو میں پیر دا روزہ تاں رکھنا اس دن میرا میلاد اس دن میرا میلاد ہویا ہے اس دن دنیا سے میں آیا وا تے پھر سیال کوٹ دے غیور سننے سیال کوٹ دے دیوانے کہندے نے تے کہندے سن تے کہندے روانگے اساں جشن مناواں گے سرکار دیاں مدد ایسے جشن
مناوانگے سرکار دیاں آمد تے اسی جشن مناوانگے سرکار دیاں آمد تے اسی جشن مناوانگے سرکار دے آمد تے جھنڈے لہراوانگے سرکار دی آمد تے جھنڈے لہراوانگے مد تے دھرتی بھی گونجے گی آسمان بھی اج یارو دھرتی بھی گونجے گی آسمان بھی اج یارو انج نعرے لاوانگے سرکار دی آمد تے اسی جشن مناوانگے مد تے جھنڈے لہراوانگے سرکار دی آمد تے میرے نبی کریم دے دیانیو حضور نال پیار کرنالیو حضور نال محبت کرنالیو جس رات میرا نبی آیا ہے اس رات رنگی رات کوئی نہیں جس رات میرے نبی آئے نے اس رات رنگی رات کوئی نہیں ہے لیلہ قدر دی عظمت نوی سلام ہے شب برات دی عظمت نوی سلام ہے لیکن اس رات دا مقابلہ نہیں ہے جس رات میرے نبی آئے نے شاہ عبدالحق محدث دلوی رحمت اللہ تعالی علیہ آپ دی کتاب ما ثبت من السنہ فی ایام سندہ آپ کتاب دے اندر گل لے کے آئے محدث دلوی آپ دی کتاب بیروت دا چھاپا ہے ایک جلد دے اندر کتاب صفحے دا نمبر 105 تے گل موجود رات افضل کیوں ہے عبدالحق محدث دلوی رحمت اللہ تعالی علیہ آپ نے امام قسطلانی رحمت اللہ تعالی علیہ آپ دا قول نقل فرمایا ہے آپ دی گل نقل فرمائی ہے امام قسطلانی فرماندے نے لوگو شب قدر دی رات وی فضیلت آنے ہیں فضیلت کیوں ملے ہیں شب قدر دی رات تحفہ آیا ہے تحفہ ملے آئے وہ تحفہ کی ہے اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ اس رات تحفہ ملے آئے وہ تحفہ کیے تحفہ قرآن قرآن نازل ہے قرآن ہے امام قسطلانی فرماندے نے شب قدر دی رات وہ قرآن نازل ہویا ہے وہ تحفہ ملے آئے تو سجنا
جس رات قرآن ملے وہ رات شان والے کہ انصاف کرنا وہ رات کتنی شان والی ہونی ہے جس رات قرآن والا آیا ہے جس رات قرآن والا آیا ہے تے دوجی دلیل پیش کر دینے اس رات اللہ دے فرشتے نازل ہوندے نے رات فضیلت آیا لے اس رات فرشتیاں دا امام آیا ہے نبیاں دا امام آیا ہے رسولاں دا امام آیا ہے تیجی دلیل پیش کر دینے جڑی شب قدر دی رات لیلۃ القدر دی فضیلت صرف حضور دی امت واسطے وے امت تو علاوہ کسے واسطے نہیں قرآن آیا فرشتے آندے نے اس رات دی فضیلت تیرے واسطے میرے واسطے عیسائی واسطے نہیں ہے ہندو واسطے نہیں ہے یہودی واسطے نہیں ہے صرف اور صرف حضور دی امت واسطے شب قدر دی رات قرآن آوے شب قدر دی رات فرشتے نازل ہوئے شب قدر دی رات رحمت کی دے واسطے وے امتی واسطے کہ گوندا لالیا رات امتی واسطے رحمت اس رات نبی آیا ہے جوڑا سارے جانا واسطے اللہ اکبر کبیر میرے نبی کریم دے دیوانیوں اے رات افضل رات ہے اس رات دا کوئی رات مقابلہ نہیں کر سکتا اے وہ رات اللہ نے اندیاں شانہ ہو رکھی اور نتیجہ کی نکلے آج لوگ جشن قرآن دی محفل کروان دے سوال کیتا جائے یار قرآن اسے سال نازل ہویا اسے سال آیا ہے تُسی جشن منا رہے آندے نہیں قرآن اس سال نہیں آیا لیکن اس سال قرآن نازل ہویا ہے اس رات دیے صدقے جڑی برکات نے نا او دا نزول ہوندہ ہے رحمتہ نے او نازل ہوندیاں نے تے میرے نبی دے دیوانے اگر جس رات قرآن آوے اس رات برکتہ ہوندیاں نے رحمتہ ہوندیاں نے تے جس رات قرآن آڑا آوے جس رات قرآن والا ہوئے اس رات دے کیا کہنے بھائی میرے نبی کریم دے دیوانیوں حضور نال پیار کرن والے توجہ کرو حضور نال محبت کرن والے آؤ میں تانوں سیرت ابن ہشام دی سیر کرواواں کل جلداں دو نے حصہ 4 نے جلد نمبر 1 حصہ نمبر 1 صفحہ نمبر 118 تے گل موجود ہے دا دوسرا چھاپا مکتبہ نعمانیہ پشاور پاکستان آلیاں نے چھاپیا ہے جلد نمبر 1 صفحہ نمبر 162 کے گل موجود ہے میرے نبی کریم دے دیانے حضور نال پیار کرن والے میرے آقا دا ایک غلام حضرت حسان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ اے میرے آقا دا غلام ہے آپ فرماتے نے جس رات میرے نبی آئے نے 12ویں دی رات اس رات میں مدینہ الرسول موجود سا مدینے دے اندر موجود سا
حضرت حسان بن ثابت فرماندے نے میں مدینے سا 7-8 سال دی میری عمر سی اور مینوں گلاں دی سمجھ سی فرماندے نے میں مدینے سے مدینے دے اندر اچانک ایک یہودی آکے مدینے دے پہاڑاں تھے آیا پہاڑ دی چوٹی تے چڑھیا آواز لاندا اے مدینے آلیو اے مدینے آلیو بندے باہر آئے اکھاں ملدے ملدے انہیں آکھیا روڑا کیوں پائی ادھی رات ہو گئی ہے اور رات جا رہی ہے وہ دن آ رہا ہے وہ یہودے وہ آکے وہ لوگاں اکٹھا کر کے کہندا ہے وہ اسی اپنے مولویاں کولو سنیا ہے پادریاں کولو سنیا ہے وہ ایک رات سی ہونی ہے وہ جس رات وہ ایک نور والا تارا طلوع ہونا ہے اس رات وہ اللہ دا آخری نبی آنا ہے مدینے والے بار میں کہاں بلایا ہے اور ویکھو نا تارا چمکایا ہے وہ تارا چمکایا ہے وہ شرا نبیاں دا نبی آنا ہے وہ رسولاں دا رسول آنا ہے تو پھر اسی کیوں نہ کھئیں زمین پر نور چھایا ہے شب میلاد آئے ہے اللہ تسی صرف اینی گل کرنی ہے شب میلاد آئی ہے اللہ پاک اے سانو زندگی چ بار بار ویکھنیاں نصیب فرما اور ماشاءاللہ چند دن رہ گئے وہ رات کرما والی آ جانی محبت نال شب میلاد آئی ہے اے ہر بندہ یاد کر لے کہ آکھے زمین پر نور چھایا ہے شب میلاد آئی ہے زمین پر نور چھایا ہے آئی ہے وہ میلاد دی رات آئی زمین چانو نو گیا وہ زمین نورو نور ہو گئی زمین پر نور چھایا ہے شب میلاد آئی ہے زمین پہ نور چھایا ہے شب میلاد آئی ہے فلک بے جگ مگایا ہے شب میلاد آئی ہے شب میلاد آئی ہے نگاہیں راہبوں کی منتظر تھے جس کی مدت سے اے جیڑی گال میں سنائیے دا ترجمہ پیش کردہ پیا نگاہیں راہبوں کی منتظر تھے جس کی مدت سے وہ تارا ٹمٹمایا ہے شب میلاد آئی ہے شب میلاد آئے ہے فلک بے جگ مگایا ہے
زمین پہ نور چھایا ہے اے میرے نبی کریم دے دیانیو حضور نال پیار کرن والےو حضور نال محبت کرن والےو اس رات مکے دے اندر ایک تاجر آیا تجارت واسطے وہ رات آئے وہ قریشیاں نو اکٹھا کردا ہے وہ کہندا ہے وہ قریشیو کہ تواڈے خاندان دے اندر وہ آج کوئی رات نو بچہ پیدا ہویا ہے وہ نہ کھیا سانو نہیں پتا ہے وہ سانو نہیں پتا ہے وہ جب صبح ہوئی وہ بیویاں نے دسیا وہ آمنہ دے ویڑے وہ ایک جان نالو سونا لایا ہے وہ آمنہ دے ویڑے ایک نورانی صورت آیا ہے تو بندہ کہن لگا تاجر کہن لگا قریشیو مینو بچہ بھی کھا سکدو میں اس بچے دی نیند کرنے میرے نبی کریم دے دیانیو آواز دیتے آمنہ اپنا لال دیا جے میرے نبی نو اندرو دیتا گیا سیال کو ٹالیا بندہ تاجر حضور دا متھا چمدا ہے کمر تے نبوت دا نشان تکدا ہے تو کہن لگا قریشیو ہاشمیو جشن مناؤ خوشیاں مناؤ آج نبوت بنو اسرائیل چو بنو اسماعیل وچ منتقل ہو گئے ہیں تے بچہ جس بچے نے تواڈیاں دھماں زمین تے بھی مچانیاں نے آسمان تے بھی مچانیاں نے بچہ جدے نارے مشرق چوی وجنے نے مغرب چو وجنے نارے مشرق مغرب مناؤ خوشی عزیزان گرامی اس رات ہر بندہ راضی ہے ہر بندہ خوش لیکن ایک بھائی صاحب ایسے بھی نے جڑے رو رہنے دکھ پہ کر دینے وہ جڑے بندے میری گل تے اپڑ گئے انہاں نو سلام ہے جڑے نہیں اپڑے میں گل نکھار کے کرن لگیا ایک بندہ ایسا ہے جڑا پیٹ دا پیا ہے واڑا وچ مٹی پاندا پیا ہے میں کسے نو گل لا کے نہیں کردا پیا او اگر کوئی دیوبندی ہے دیوبندی رہے او اگر کوئی اہل حدیث رہے او میں تیرے عقیدے نال چھیڑ چھاڑ نہیں کرنی ہے او میں حق گل بیان کراں گا او دیوبندیاں دا او محبوب ترین او مفسر او جدا نا حافظ ابن کثیر دمشقی ہیں بیروت دا چھاپا اونا دی کتاب البدایہ والنہایہ کل جلدہ 21 جلد نمبر 3 صفحہ نمبر 42 تے روایت موجود پاپا دمشقی کہندا ہے اس کون رویا ہے ابلیس روندا ہے ابلیس ساریاں نو روان والا زندگی وچ 4 واری رویا ہے
किन्नी वारी? सारे बोलो किन्नी वारी? इबलीस शैतान जिंदगी विच सिर्फ 4 वारी रोया है। पहली वारी कदों रोया है? रन्ना तन्हीना लुईना, वो पहली बार उदो रोया है वो जदों अल्लाह ने फरमाया मेरे दरबार चो निकल जा, वो तू लईने वो लानती उदो शैतान बड़ा रोया है। वो दूजी बार कदों रोया है? रन्ना तन्हीना उहदी का, जब शैतान न वो आसमान तो जमीन अल्लाह फेंकिया गया है, छुटिया गया है। अयो तो बड़ा रोया है। वो तीजी बार कदों रोया है? वरन्ना तन्हीना उन्ज़िलत सूरतुल फातिहा, अयो तो बड़ा रोया है। वो जब सूरह फातिहा नाज़िल वो सियाल को टालिया, बोली तावी मर्जी है, वो ना बोले तावी तेरी मौज। वरन्ना तन्हीना वलिदा रसूल वो चौथेवा अयो तो बड़ा रोया है जब मेरे नबी दा मिलाद होया है। अल्लाह अकबर। जदों हुजूर करीम दा मिलाद होया ते उदों भी बड़ा रोया ते अज भी रोंदा पिया, अज भी बेचारा रोंदा ही पिया। झंडियां क्यों लांदे हो, झंडे क्यों लांदे हो, लाइटां क्यों लांदे हो, चूने क्यों पांदे हो, सज्जन क्यों बुलांदे हो? अल्लाह अकबर कबीर। अल्लाह हिदायत अता फरमाए। मेरे नबी करीम दे दीवाने हुजूर नाल प्यार करन वाले हो। रात आई, सुभान अल्लाह मठी है भाई, उच्ची आवाज ना। ओ रात आई है जिस रात मेरे नबी आए ने। ओ शाह अब्दुल हक मुहद्दिसे दिलवी रहमतुल्लाह ताला अलैह आप मदारिज नबुव्वह दे अंदर ये बात लेके आई है। उस रात हजरत अब्दुल मुत्तलिब रदी अल्लाह ताला नो आप तवाफे काबा पे कर देने, वो तवाफ कर दे फैने। हजरत अब्दुल मुत्तलिब रदी अल्लाह ताला नो आप फरमाते ने मैं वे न किया वो बैतुल्लाह मकाम इब्राहिम ले झुकदा पिया है। बैतुल्ला शरीफ मकाम इब्राहिम वाले पासे झुक रहा है। मकाम इब्राहिम ले झुकदा पिया है ते बैतुल्ला विच आवाज आ रही है अल्लाह अकबर अल्लाह अकबर। अल्लाह सारियां नालों वड्डा है, अल्लाह सारियां नालों वड्डा है। अल्लाह मुहम्मद मुस्तफा नो पालन वाला है। वो बैतुल्ला विच आवाज आ रही है अयो घड़ियां गईया ने वो जिस घड़े वो मेरे अंदरों बुत निकाले जाने ने, वो मेरे अंदरों पलीती निकाली जानी है, वो मेरे अंदरों नजासत निकाली जानी है, मैं साफ हो जाना है। वो रात आ गई है, वो घड़ियां आ गईया ने, वो 360 बुत किन्ने 360 बुत मुँह दे मुँह डेग पे
اس رات تے جیڑا ساریاں نال وڈا پوت نا حبل جندہ نا سی وہ مکے دے جڑے کافر نے ابو جال انہوں کھلار دا ہے گرو جی اٹھو تے گرو اوری موڑ موڑ دے منہ دے بل وہ پھر چاندہ ہے پھر ڈیگ پہندہ پھر چاندہ ہے پھر ڈیگ پہندہ او نہ کھڑوتا پر بوت بول پیا او سیدھا کردہ رہا تو گرو ہونا کتنے سیدھا ہونا میرے نبی کریم دے دیانے او جو نال پیار کرنا لے تے بوت دے وچ آواز آئی الا ان آمنتا قد حملت محمد کہنے لگا اے من شدہ نہ کر اے آمنہ دے محمد آگئے اے محمد آگئے محمد آگئے پھر محبت نالا کھونا زمین پہ نور چھایا ہے شب میلاد آئے ہے زمین پہ ہے شب میلاد آئے شب میلاد آئے میں دعا کرنا مولا وہ شب میلاد دے صدقے وہ 12ویں والی رات دے صدقے مولا وہ جڑے بے اولاد نے وہ اولاداں دے دے وہ جڑے پترانو ترس دے پینے وہ میلاد والی رات دے صدقے پتر دے دے وہ جڑے دھیاں ناشک دے پینے وہ مولا رحمت والیاں بیٹیاں دے دے وہ مولا اس رات دے صدقے وہ جڑے پریشان نے وہ پریشانیاں مکا دے اس رات دے صدقے وہ جنہ دی ماں چلی گئی ہے وہ بخشش فرما دے وہ جنہ دا بابا ٹر گیا ہے بخشش فرما دے وہ مولا اس رات دے صدقے وہ ساڑھے پیارے پاکستان دی خیر فرما پھر محبت نالا کھونا زمین پہ نور چھایا ہے شب میلاد آئے ہے شب میلاد آئی ہے فلک بھی جگ مگایا ہے شب میلاد آئے ہے میرے آقا کے صدقے رب نے ہر خوفتہ مقدر کے میرے آقا کے صدقے رب نے ہر خوفتہ مقدر کے نصیبوں کو جگایا ہے شب میلاد آئے ہے شب میلاد آئے ہے زمین پہ نور چھایا ہے دے آئی ہے شب میلاد آئے ہیں
میرے نبی کریم دے دیوانے حضور نال پیار کرن والے توجہ کرو حضرت سیدہ بی بی آمنہ پاک فرماندیاں اس رات میں کلیاں کلی میرے تے گھبراہٹ بے چینی ہے بے قراری ہے حضرت بی بی آمنہ فرماندیاں نے اس رات اے میرا پسینہ ڈگدا ہے پر میں حیران اوے پسینے وچوں اوے بدبو نہیں ہوندی ہے امبر تے کستوری دیاں خوشبو آیاں دیا اوے خوشبو آیاں دیاں نے اوے میرے پسینے وچوں فرماندیاں نے اچانک مینوں ایک مشروب دتا گیا وہ ایک پیالے وچ پانی دتا گیا وہ جڑا دودھ نالوں چٹا ہے شہد نالوں میٹھا ہے وہ برف نالوں ٹھنڈا ہے وہ میں پی لیا پانی پیتا وہ میرے دل دی گھبراہٹ چلیں گے وہ اچانک ایک سفید پرندہ وہ میرے سینے تے پر مارے آئے وہ میری حال چل ختم ہو گئی ہے وہ میری گھبراہٹ مک گئی ہے وہ میرے نبی کریم دے دیوانیوں حضور نال پیار کرن والے وہ امام حاتمی وہ نعمت الکبریٰ دے اندر نقل فرماندے نے حضرت سیدہ طیبہ طاہرہ بی بی آمنہ پاک فرماندیاں نے میں بیٹھی ہوئی اچانک چار لمبے قدالیاں عورتاں میرے ویڑے وچ آ گئیاں نے سوال کو ٹالیا توجہ کرے بی بی آمنہ فرماندیاں نے اوہ عورتاں نہیں لگ دیاں نے انج لگدا ہے چار چن میرے ویڑے وچ آ گئے چار چن میرے ویڑے وچ آ گئے اینیاں سونیاں عورتاں اینیاں پیاریاں عورتاں آپ فرماندیاں نے انج لگیا جی میں عبد مناف دیاں عورتوں ہوندیاں نے لمے لمے قدان حضرت بی بی آمنہ فرماندیاں میں بیٹھی ایک عورت میرے کول آئی میرا متھا چومیا سینے نہ لایا کہنے لگی آمنہ اوہ دنیا وچ تیری مثل بھی نہیں اوہ تیری مثال بھی نہیں تیرے رنگی بی بی بھی نہیں آپ دیاں کھاں میں چنجو آگے رو پئیاں فرمایا نی بی بی اوہ انج پیار پئی کرنی ہے جی میں ماما کر دیاں اوہ انج پیار پئی کرنی ہے تو کون نایا کھیا نی آمنہ میں تیری مائی میرا نا ہوائے میں نسل انسانی دی ماما میں ام البشر نسل انسانی دی ماما میرے نبی کریم دے دیوانے حضور نال پیار کرن والے حضرت اما حوا آپ فرماندیاں نے آمنہ تیرے پیٹ اندر بچہ ہے جی دے صدقے 3 ساڑھے 3
سو سال بعد وہ ساڈے تو اللہ راضی ہویا ہے وہ ساڈے تو خدا راضی ہویا ہے انی گل کر کے وہ بی بی سجے پاسے بیٹھ گئیاں اور بی بی آمنہ نے فرمایا دوجی بی بی نو تسی کون ہو تے بی بی کہن لگی بی بی جان تسی نہ بولو اسی آپ ہی دسی ہونے ہیں کون کون تسی نہ بولو اسی آپ ہی دس دینے ہیں اللہ اکبر کبیرہ بندیاں نے شاید سمجھے کہ سانو آکھیا تسی نہ بولو کئی بندے وہ آندے شاید سانو ریلیف مل گیا بھئی ریلیف تو انہوں بڑے چاہی دینے آنکھوں محبت نال سبحان اللہ کیا بی بی تسا نہ بولو اسد اور دوجی بی بی کو لائی کہن لگی میں ابراہیم دی بیوی سارا میں ابراہیم دی زوجہ آمنہ میں اتھے موجود سا جدو اللہ دے خلیل نے وہ ایک کعبۃ اللہ بنایا دعا منگی ربنا وابعث فیہم رسولا انہا دعا منگی میں آمین آکھے میں اتھے موجود سا میں آمین اور ایک بی بی سجے بیٹھ گئی اور حضرت سارا آپ کھبے بیٹھ گئی اور تیجی بی بی آئی کہن لگی میں فرعون دی بیوی آسیاں میرا نا آسیاں ہے میں ظالم دی بیویاں میرا نا آسیاں ہے بی بی آمنہ فرماندیاں میری کانڈ پیچھے کمر پیچھے بے گئی ٹیک لا کے ان چوتھی عورت اپنا تعارف کروانی ہے نی بی بی میں شادی ماں مریم میں اللہ دایوں نبی وہ جڑا بنو اسرائیل دے اندر جا کے وہ اعلان کردہ رہا ہے وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بعد اسمه احمد وہ جڑا اعلان کردہ رہا ہے وہ میرے ایک شانہ والا رسول ہونا ہے وہ میرے وہ ایک عظمت والا رسول ہونا ہے میں اوٹی ماں مریم نے بیبیوں کیویں آئیاں کیوں آئیاں تے بیبیاں کنیاں نے آمنہ اپنے مقدرات ناز کرنیاں تیرے لال دیاں دائیاں بڑھ کے آیا اللہ مرحبا اچھی بولو بھائی اچھی بولو مرحبا مرحبا اونا آکھیا تیرے پتر دیاں دائیاں بن کے آئیاں وہاں اس گالتے اسی بڑا مان کرنیاں وہاں شکر ادا کرنیاں اس نبی دیاں دائیاں بن کے آئیاں جڑا نبی سارے آدھا نبی فرمایا وہ عورتاں چلیاں گئیں اور اس تو بعد باوقت ولادت حضرت بی بی آمنہ فرماندیاں میرے کول دو بی بیاں ایک دا نام ہے حضرت شفا اور ایک دا نام ہے حضرت فاطمہ حضرت فاطمہ اے حضرت امی جان آپ فرماندیاں نے میرے کول حضرت فاطمہ نا حضرت
عثمان آپ نو گل سناؤندیاں نے، حضرت عثمان بن ابی العاص آپ فرماؤندیاں نے جس رات میرے نبی تشریف لائے اس رات نہ میں اتھے ہی سا۔ حضرت فاطمہ عرض کر دی میرے نبی کریم دے دیانے حضور نال پیار کرن والے، حضور نال محبت کرن والے توجہ کرو۔ حضرت فاطمہ فرماندیاں نے میں آمنہ دے ویڑے وچ موجود سا، میں ویڑی کیاں وارائی تھن جو میں آسمان دے تارے ویکھے تدنو تارے تھلے تھلے مینوں لگا میرے سر تے نہ ڈگ جان، تارے نور پھیلا رہے نے، تارے روشنی پھیلا رہے نے، تے نور دا صدقہ نور والے نبی تو لین آئے نے۔ گوندل والیا میرا تیرے اگے ایک بڑا معصومانہ سوال ہے، اینا دسینا 12ویں دی رات آسمان تو تارے کھلن والا کون ہے، تارے نیوان والا کون ہے، بی بی آمنہ آپ دے گھر کو تارے جھکان والا کون ہے؟ جواب ہونے اللہ ہے، اور کون ہے؟ کہ میں کہ کملیا 12ویں دی رات اللہ کریم نے اپنی شان دے مطابق چراغا کیتا ہے۔ آج اسی چراغا کر کے بدت ادا نہیں کرنے، رب دے سننا دھلا رب دے سنت ادا کرنے، بدت نہیں کرنے، تو پھر محبت نہ آنکھوں نہ شب میلاد آئے ہیں۔ نہ پڑھو میں تقریر 2 بجے تک کر دینی جو نہیں تو نہ صحیح، اگر تواڈی موج ہے تو پھر میری بھی موج ہے بھائی۔ شب میلاد آئے ہیں، شب میلاد ہیں جے بھی کچھ بندے وچوں مائنڈ بنا رہے نے تقریر اگے ٹرے نہ بھائی نہ محبت نہ شعر پڑھو۔ شب میلاد آئے ہیں، شب میلاد ہیں اتر کر آسمانوں کے ہدایت کے اجالوں نے اتر کے آسمانوں سے ہدایت کے اجالوں نے اندھیروں کو بھگایا ہے۔ شب میلاد آئے ہیں، شب میلاد آئے ہیں، شب میلاد آئی ہے۔ وہ جلوہ جسے کی خاطر رب نے یہ دنیا بنائی ہے، وہ جلوہ جسے کی خاطر رب نے یہ دنیا بنائے ہیں۔
وہ جلوہ اب دکھایا ہے شب میلاد آئے ہیں میرے اس دیس کی ہر ایک پریشانی ختم کر دے میرے اس دیس کی ہر ایک پریشانی ختم کر دے دعا منگو بھئی پاکستان ہستے اللہ پاکستان نہیں خیر فرمائے وہ اسی کسے دنیا دار نو عرضی نہیں کر رہے اسی کسے لمبردار نو نہیں کسے کان ٹوٹے نو نہیں اسی اللہ دی بارگاہ وچ دعا منگنے پہ عرض کرنے میرے سیدے سکی ہر ایک پریشانی ختم کر دے میرے سیدے سکی ہر ایک پریشانی ختم کر دے دعا میرے خدایا ہے شب میلاد آئے ہے شب میلاد آئے ہے زمین پہ نور فلک بھی جگمگایا ہے میرے نبی کریم دے دیوانے او کرما علی رات آئی اور حضرت عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ آپ نے کعبہ شریف جا کے نبی دیاں نعتاں پڑھی